ایتھے کہی کھبدی بہت آ تے ڈونگھا نہ بہتا کریں۔ السلام علیکم۔ سیانے کہندے آ وی ہتھ دی کیتی ورگا سواد کوئی نہیں۔ ایہہ رلدی نہیں کسے شے نوں۔ فیر ہتھ دی کیتی چ اوہلا، اوہلے چ رب وسدا۔ بئی اگے تاں اسیں اونج تاں کردے آں نا وی 10 کلے توں بہتی لائی اے، سبزی لائی اے، تے اوتھے لیبراں کم کردیاں تے اوہدے تے سپریہاں وی ہوندیاں۔ مجبوری آ بھائی، کی کریے۔ جیہڑی بغیر سپریہاں والی آ نا، اوہ اینی اسیں کر لئیے نا تیار، فیر اوہ دینی کتھے؟ جتھے نکلدے آ 20 توڑے، اوتھے بغیر سپریہاں توں نکلنے دو توڑے۔ جے 20 توڑے چوں توڑا وک رہیا 10 روپئیے دا، تاں اوہ بغیر سپرے والا وکنا 100 روپئیے دا، اوہ لینا کیہنے؟ ایتھے ہلے ایہہ ایڈا نہیں بنی نہیں گل۔ اونج ساڈا جی تاں نہیں کردا وی اسیں لوکاں نوں زہر کھلائیے، مجبوری آ ہجے۔ اونج ہے ایہہ ماڑا، جیہڑی گل سچی ہے۔ کینسر ایہدے نال بن رہیا، جیہڑی سپریہاں کھاداں والی بنا رہے۔ اسیں فیر ایہہ سوچیا، جیہڑی گل تہانوں دسی آ بئی اوہلا ایداں وی بندے نا خاصے پیسے خرچدے آ مشیناں تے جا کے، ورزشاں کردے، بھار گھٹاؤندے۔ جیہڑی ہوندی آ نا گارڈن، جیہڑی سبزی گھر لاؤندے۔ Home garden. ہاں، جیہڑی گھر سبزی لاؤندے آ نا، اوہدے چ اوہلا ہے کہ اوہ تسیں ہتھ نال اوہدے تے محنت کرنی، رمبی پھیرنی، کتے پانی لا لیا، کتے گوڈی کر لئی، تے بندے دی ورزش تاں اونج ای ہوندی رہندی۔ ہن اسیں آہ چار چفیرے ماری آ کھالی، تے ہن اسیں وچ کڈھ رہے آں، تاں اوہ مڑکا لاہ گیا۔ تے اک تاں ایہدے چ ایہہ اوہلا بڑا وی ایہدے چ تندرستی آ، ایہدے چ صحت آ، ایہدے رنگی شے کوئی نہیں۔ اسیں بنا کے ویلاں، او منڈیا، اوہ لیائیں دوآ بی لیائیں۔ فیر سانوں جداں پیار نال، جداں سانوں دے کے گئے نا بی، ساڈے چڑھدے پنجاب دے پتر، ساڈے بھرا، ساڈیاں ماواں آئیاں، ساڈیاں دھیاں، ساڈیاں بھیناں آئیاں ایتھے توڑ سانوں اک تاں عزت دے کے گئے وی توڑ ساڈے گھرے آئے دوئے ملکاں چوں، تے اک ساڈے واسطے تحفے لے کے آئے۔ اوہ تہانوں چیتے ہونا، لیا اگے۔ اوہ تہانوں چیتے ہونا بئی اوہ تحفے لے کے آئے سبزیاں دے بی دے۔ میں چیتے کرا دینا۔ ایسی رنگ برنگیاں سبزیاں اوہ ایتھے عام لبھدیاں ای نہیں۔ آہ ہن آہ دیکھ نا پھلیاں ایہہ، اوہ جیہڑیاں رواں جیہاں دیاں پکدیاں۔ تے آہ رنگ برنگا آہ ٹماٹر آ، ایداں کر کے اوہ بی they کے۔ آہ ککڑی، ایہہ آہ ککڑی ہوئی اے، آہ ککڑی اے، آہ ہے کدو۔ ایسی ایسیاں، آئے ہائے ہائے، لے ہن آہ دس کی اے؟ ایہہ اک دیسی کھیرا آ۔ ہاں، کنڈیاں والا کھیرا، کنڈیاں والا کھیرا سانوں دے کے گئے۔ آہ کی؟ ایہہ وی کدو ای اے۔ رتے رنگ دا کدو، لال سرخ کدو۔ دیکھ، ایتھے لال سرخ کدو پئے ہون گے تاں کیسا نظارہ بنوں۔ اوہ جنے پیار نال، جنے شوق نال اوہ بی لے کے آئے نا، اسیں اوڈے شوق نال لا رہے آں وی سوہنی زمین بنا کے نا تے ایہدے چ وٹاں کڈھاں گے، ایہہ چ چوپے لاواں گے۔ چوپا کلا کلا ہتھ نال لاواں گے تے فیر ایہدی اوداں ای آؤ بھگت کراں گے۔ فیر اسیں ایہہ وی سوچیا وی اگے ساڈا تجربہ نہیں، ایتکی تجربہ اسیں کردے آں وی بغیر سپرے کھاد توں نا اک واری اینی کو بنا کے دیکھیے وی سانوں تھوڑا جیہا پتہ لگو وی ایہہ سوت آندی کہ نہیں آندی، وی ایہدے چ کنا خرچہ، کنی محنت آ۔ جے میرے رب نے چاہیا تاں فیر ایہنوں اسیں ودھاواں گے ہولی ہولی۔ ایہہ 2 کنالاں، 2 کنالاں توں فیر 4 کراں گے، 4 توں 8، فیر ایداں اسیں اوس کینسر توں بچاں گے۔ تے ایہہ جی ایداں موسم آ بی the, کدو آ، کالی توری آ، بھنڈی توری، بھنڈی توری دا وی ہے بی۔ جیہڑی جیہڑی شے دا موسم آ، اوہ ایداں چوپے لا کے سوہنے کر کے تیار کر کے نا زمین، تاں اوہ اسیں لاواں گے۔ تے اج اسیں اوہ لان لگے آں۔ تے اج سکھر دپہرا بڑا، اج جمعے دا، جمعہ پڑھ کے آندے ای اسیں نا کپڑے بدل کے تے جڑ گئے آں۔ تے اللہ نے چاہیا شام تائیں اسیں بنے بُنے کڈھ لاں گے۔ جے اج بی لگے اج لاہ داں گے، تے جے سویرے لگے سویرے لاہ داں گے۔ تے اوہ اسیں ہن تھوڑا جیہا کر لئیے، فیر تہاڈے نال گل بات وی کردے آں۔ اج اک نواں کم وی کر رہیا، جیہڑا نا رانا، اک تاں اوہنوں میں ایتھے ورتیا کروں گا، گوڈی اوہدے کول کرایا کرنی، وی اوہدا وی مڑکا لتھے۔ کیوں گلاں کرن نال مڑکا نہیں آندا، گلاں جنیاں مرضی پونے گھنٹے دی گل سنا لا، مڑکا نہیں آندا۔ مڑکا آندا بابا کہی نال۔ کہی دے وچ آ سارا اوہلا، کہی دے وچ آ صحت۔ ہاں، جیہڑا بندہ کہندا میں، ہن میں اونج روٹی روٹی چھڈ کے دیکھی آ، پر جیہڑا کہی بھار گھٹاندی اے، کوئی شے وی نہیں گھٹاندی۔ آہ سارا کھادا گھیو تاں بندے دا نکل آندا مڑکے راہیں۔ تے اوہ فیر رانے نوں وی ورتیا کراں گے، ایتھے گوڈی گوڈی کرایا کراں گے، نالے اوہنوں کہاں وی ہن سنا گل رمبی چلا کے۔ رمبی چلاندیاں گل آندی بھلا، گل نہیں آندی، تے اوہ گل نوں پے جاندی۔ ایداں اسیں ہن کڈھ لئیے۔ تے اچھا، اج رانا صاحب کہندے وی تسیں کڈھو وٹاں، تے تسیں کہندا کہی چلاؤ، محنت کرو۔ تے میں تہانوں اج اک نویں شے آ کے پیانا۔ اللہ جانے اوہ کی کروگا، کی نہیں کروگا۔ مشیناں مشوناں، پتیلے منگا کے بیٹھا تے اوہنوں کی سددے آ، دوانا، اک دوانا ایڈا لے کے بیٹھا۔ اکھے ایہہ اگے بندے کھاندے آ، اکھے اج پیواں گے۔ اوہ دوانا پلاؤگا، فیر اوہ تہانوں دکھاندا منڈا، تے اسیں اینی دیر نوں وٹاں کڈھ لینے آں، ساڈا ٹائم بچ جو۔ ہیں؟ نہیں۔ ہاں۔ آہ تھوڑی جیہی دس دے نا وی آپاں آہ ہن ایہہ جی آہ دیکھو نا ایہنوں۔ ایہہ جی پھٹا، ایہنوں شاہد نوں گھلیں اراں۔ ایہہ نا، ایہنوں سددے آ پٹڑا۔ ایہہ 4-5 فٹاں دا پٹڑا بن گیا۔ باہرلے پاسے تاں اسیں پانی ٹورن واسطے آ، تے ایتھے پٹڑے دے اتے جیہڑی ویل آ، کدو لا داں گے، ہیں، کالی توری ہوؤگی۔ ایہہ کوئی پٹڑے تے چھڈ تی تے کوئی اسیں بانس گڈ کے نا تے اتے کھڑا کے، ساڈے کول جال ہیگا تے اوہ ایداں کراں گے۔ باقی جیہڑی آ بریکی دے وچ آ شاہ سرویا صاحب نوں پچھ لینے آں۔ ایہہ دسو جی بندیاں نوں، جیہڑے بندے ایڈی محبت نال، پیار نال، ایڈی چاہت دے نال اینا سفر کر کے ست سمندراں پار توں تہانوں بی آ کے دتے۔ ہاں جی۔ تے ایہہ بی فیر اوہ اوداں ہی شوق نال لا رہے آ؟ اوداں ہی انشاءاللہ تعالیٰ ایہہ اسیں لا رہے آں شوق دے نال۔ ایہہ بیج اسیں لا رہے آں آرگینک۔ ایہنوں اسیں آہ پاواں گے، دیسی کھاد پائی اگے زمین دے وچ۔ ہاں، اوہ آہ دکھا۔ آہ جیہڑی آ۔ دیسی کھاد تاں ماؤندی نہیں، بھاویں آئے گئے نوں دئی رکھیا۔ کھلی آ۔ ایہہ پاواں گے جی۔ اس توں بعد سیڈ لا کے تے ایہنوں اسیں بانس لا کے نا، ایہہ جیہڑی بیلاں والی فصلاں آ، اوہ نیٹ تے چڑھا داں گے۔ تاں چک داں گے۔ ہاں، جیویں بھنڈی توری آ، اوہ چھوٹی چھوٹیاں کیاریاں بنا کے نا، وٹاں بنا کے اوہ تے لا داں گے۔ تے جیہڑا کھیرا آ، اوہ وی اسیں بنا کے نا بانس لا کے اپر چڑھاواں گے۔ ہاں، دیکھو جی شاہ سر۔ فائدہ کی اے، ایہہ دسو۔ اوہدا فائدہ کی؟ ایہدا فائدہ اے کہ اک تاں زمین جیہڑی آ، اوہ گھٹ گھیردا ایہہ۔ ہاں۔ تھوڑی زمین چ زیادہ فصل ہو جاندی آ۔ ہاں۔ اک جیہڑی پودے دی، پھل دی شائننگ برقرار رہندی آ۔ ہاں۔ زمین دے وچ لا کے اوہ فنگس دی بیماریاں آندیاں، اوہ پھل زیادہ لگدا اوہنوں، اوہ ساریاں گلاں رل جاندیاں فیر ایہہ۔ دیکھو جی، شاہ سروئے دا کہنا ایہہ اے کہ جداں کالونیاں ساڈیاں کٹیریاں نا، ایہہ چوڑے رخ نوں، مربعیاں چ کالونی کٹیندی اے تے اوہدے چ 200 گھر بندا۔ اوہ کہندا وی 2 کنالاں دے وچ ایسی عمارت بناؤ، تاں نوں جاوے وی اوہ مربع بچ جے، اوہ ساڈی کھیتی واسطے بچ جے۔ گھر دے اتے گھر پا کے ایداں تاں چڑھا کے منزلاں اتے لے جاؤ تے اوہ ساری دنیا اس عمارت دے وچ وس سکدی اے، جیہڑی اسیں 2 مربعیاں چ وسائی اے۔ ایداں ہی سبزیاں جیہڑیاں نا، اوہ جے ایداں کھلار کے لائیے تے ایتھے لگنے آ 100 بی، تے جے اوہ ایداں تاں چڑھائیے تاں اوہ 200 لگ جانے۔ تے فیر جنے دیکھن والے تہاڈے، انہاں نوں میں ایہہ کہنا کہ جیہڑے جیہڑے آ کچن گارڈننگ جیہڑی آ، ایہی اگے ایہہ ضرور کرو۔ ایہہ گھر دے وچ لاؤ سبزیاں اپنیاں، کھان واسطے تاں لاؤ نا۔ Kitchen gardening. تہاڈے کول 2 مرلے زمین آ، 3 مرلے زمین آ، ایہہ گملیاں چ وی ہو جاندی سرویا صاحب۔ ایہہ چھوٹے چھوٹے گملیاں چ بندہ دھنیا لا لیندا، پودینہ لا لیندا، یا ہور جیہڑیاں سبزیاں ساڈیاں ہیگیاں، ایہہ بھنڈی لگ جاندی آ، ایہہ انہاں چ وی لاؤ ایہہ۔ ایہہ ساڈے جی پورے پاکستان دے وچ سنیہا، جیہڑے گھر دے وچ بیبیاں نا، ہانڈی روٹی کر کے ویہلیاں، مڑ کے کہندیاں سانوں کم ہے نہیں۔ اوہ گملیاں دے وچ اک اک بی لاؤ ٹماٹر دا۔ ہن ٹماٹر دا اک پودا چنگا۔ ہن اک بیل ہی لا لو، جیہڑیاں ساڈی سامنے لگیاں ہوئیاں۔ ہاں، ایداں دی اک بیل۔ اک بیل ہی لگ جائے، پورے گھر دا نظام چل جاندا۔ پورے گھر دا۔ ایداں ہی اک بیل کالی توری دی لا لا گھر دے وچ، اک بیل کدو دی پال لا۔ لے اک بیل کدو دے اتے توں آنڈھ گوانڈھ وی رجا دیں گا۔ ایہہ تاں ایسی برکت والی شے۔ فیر تہانوں پتہ ہوؤگا وی ہتھیں کیتا، وی کی ایہنوں پایا، کی نہیں پایا۔ تے اوہ تسیں من لا کے کھا وی لوو گے۔ اوہدا ذائقہ وی اک علیحدہ ہونا۔ جدوں سپرے نہیں ہونی، اوہنوں کھاد نہیں پینی، اوہدا ٹیسٹ علیحدہ ہونا۔ اج توں تسیں کوئی 10-15 سال پچھے چل جاؤ، جدوں سپرے نہیں ہوندیاں سی، بہت گھٹ ہوندیاں سی، کھاد نہیں پیندی سی، اودوں سبزی چ بڑا ٹیسٹ ہوندا سی۔ ہن سارے ہائی بریڈ بیج آ، ہن اوہ ذائقہ ہی نہیں آندا ہیگا۔ اک گھر چول پکدے سی، سارا پنڈ کن کھڑے کر لیندا۔ ایویں ہی آ۔ اوہ خوشبو پورے پنڈ چ گھم جاندی سی۔ ایسے دیسی چول سی باسمتی دے، اوہ تاں ہن نہیں لبھدے۔ ہن تاں نال دے گھر پکدا وی نہیں پتہ لگدا کی پک رہیا۔ بابا جی دندے وی نہیں۔ ہن توں اج سویرے پکائے آ، سانوں دتی توں پلیٹ آ۔ سچی گل آ، ہن بابا نہیں دندے، ہن لوک دندے وی نہیں، پکا کے آپ کھا لیندے۔ تے ایہہ جی جنے وی ساڈے گھر چ بیبیاں بھیناں، اوہ اس گل دا شوق کرو، بزرگ آ ساڈے، اوہ وی شوق کرو۔ اینا کو پودینہ، پودینہ ہن جیویں گرمیاں آ گئیاں آ، سرویا صاحب دسو پودینے دا پانی بنا کے پین۔ پودینے دا جیہڑا نا، اوہنوں بھے کے اوہنوں ذرا پانی دے وچ، ہائے ہائے ہائے۔ اوہدے چ لیمبو پا کے، ہائے ہائے۔ تھوڑی جیہی شکر پا لو، چینی نہ پاؤ۔ واہ، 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 واہ۔ اوہ گرمی دا توڑ آ اوہ۔ نرا سونا، بزرگاں نوں، گھرے نیانیاں نوں، اوہ پھڑا۔ فیر اک ہور تہانوں میں دسدا سرویا صاحب، ہاں جی۔ تسیں صبح صبح نا کوئی بڑا برتن لے لو، ہاں۔ اوہدے چ کوئی اک، جنا کو پانی اوس حساب نال پودینہ پا لو، ہاں۔ وچ جیہڑے لیمبو آ اوہ کٹ کے، نچوڑنے نہیں ہیگے، ویسے پا لینے آ۔ ہاں۔ کھیرے دو لے کے کٹ کے پا دینے وچ۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ صبح توں لے کے 2 گھنٹے بعد اوہنوں پینا شروع کر دیو۔ اوہ جیہڑا پانی آ تہاڈا، اوہ تہاڈا جیہڑی پیٹ دی صفائی آ، جگر دی صفائی آ، اوہدے واسطے بہت چنگی چیز آ اوہ۔ واہ۔ تے اوہ جیہڑیاں تسیں بوتلاں لینیاں نا ہٹی توں، اوہ تہانوں پتہ نہیں اوہدے چ کی کی پایا ہویا۔ ایویں ای۔ تے ایہہ اپنی ہتھ دی شے بنا کے، اینا کو پودینے دے چار بوٹے لائے ہون، گھر مکدا نہیں۔ اک بوٹا مرچاں دا لاؤ، ایداں دے شوق کرو، دھنیا لاؤ، دھنیے دی دوپہر نوں چٹنی رگڑ کے تے کدی کھا کے تاں دیکھ روٹی، تے تینوں سواد آ جو۔ تے بڑی مہربانی جی سرویا صاحب، تسیں اگے جی توں مینوں نیازی صاحب آکھی جا، میں تینوں نیازی صاحب، اک دوجے نوں سرویا صاحب۔ اچھا جی، تے آ جی، سمجھو ساڈا کم نیڑے لگ گیا۔ تے ہن نا جی اسیں بنا لئیے، فیر تہانوں دکھانے آں میں۔ ایہہ کر دیندا کتے، اینوں کر دیندا کتے۔ ایہہ تاں گل آ نا۔ اور لے کے یار کری سر۔ توں سامان اک سارا خراب۔ اور رسی بنھ اودھر۔ نہیں، رسی دی کوئی لوڑ نہیں۔ نہیں، نہیں، اوہ نویں تے تاں بنھ، لیا رسی۔ ایہہ کی شے؟ چل ٹھیک، چل اودھر لے چل۔ کیمرہ چل رہا۔ منڈے جی ماشاءاللہ بڑی محنت والے آ جی، تے کم کھچی جا رہے آ۔ تن کھالیاں اسیں بنا تیاں۔ تے اوہ جوڑی تمبے والا آیا کہ نہیں؟ آ گیا۔ آ گیا؟ ہاں۔ اچھا۔ میں کہہ رہیا اوہدی تاں خبر لئیے وی کی کہندا۔ آ جا، دکھائیے۔ آہ کھالی بنا لین گے، فیر آپاں آ کے کھچ لینے آں۔ آہو۔ اوہ جڈا کو پٹڑا نا من کے اوڈا کو رکھ، تے میں اوہ جوڑی تمبے والا وکھا کے آیا۔ آ جا۔ جیویں، ہیلو، سانول پت، جیویں آہ متھا بنایا نا، اگلی کھالی دا متھا اوداں بنانا۔ ہاں بابا، کی آہنا؟ ایہہ اچا نیواں جیہا کھالا۔ جدوں تھڑ جاندے نا، فیر اوہ اس طرح ہوندا وی کوئی ایتھے دا ٹوٹا، کوئی اوتھے دا ٹوٹا، جوڑ جوڑ کے پورا کر لیا۔ ہاں جی۔ ایہہ کی کھالی بنا دیاں؟ اوہ سبزی لان لگے آں بغیر کھاد سپرے والی۔ آ جی جوڑی تمبے والے بیٹھے جی ایتھے، میرا تایا وی بیٹھا، تے دیکھدے آں وی ایہہ کی کر کے دکھاندا اج جوڑی تمبے والا۔ ہاں جی۔ بنان لگے آں اسیں نا جوس دوانے دا۔ ہاں۔ دوانا ویسے تے کھاندے تاں ہے ای آ، ہیں، پر شربت جیہڑا نا۔ ہاں، میں اگے دسیا، میں کہیا جی اگے کھائی دا سیگا، رانا کہندا اج پیواں گے۔ آہو، پینے والا۔ تے اوہ کداں کر کے پیواں گے، کی کی پیندا اے، کی بندا ایہدا؟ ایہہ نا۔ ہائے ہائے، دوانا تاں چنگا بئی۔ آہو۔ آہ جی نشانی آ، ایہنوں کریں۔ آہ جی دوانا جیہڑا ہوندا نا، آہ چٹاک۔ ہاں۔ ایہہ بول کے دس رہیا دوانا وی آ جاؤ مینوں توڑ لو۔ ہاں۔ وی میں پک گیا۔ آہ جیہڑا چٹاک، ایہہ دسدا۔ فیر جیہڑی آہ جیہڑی ایہدی آہ ڈنڈی آ۔ ہاں، ایہہ وی خشک۔ ہیں، ایدھروں دکھایو جی۔ ہاں۔ رانا، چھری تاں ایداں چکی جیویں بکرا لگیا حلال کرن۔ آہ دیکھ۔ ایدھروں ای پت۔ آہ جیہڑا نا، آہ منکا جیہڑا، آہ ایداں موتی سک جاندا ایتھے۔ آہ سک جاندا موتی۔ تے ایہہ پتہ لگ گیا وی دوانا ایہہ مٹھا، پکا، لال سوہا، آہ نشان آ، آہ گلاں۔ تے آہ ٹاکی کڈھی اگے؟ ہاں، ایہہ دکھاؤ تاں۔ آہ دیکھو، ٹاکی۔ ماشاءاللہ۔ اگوں کھادا کنے؟ ہیں؟ میں نہیں کھادا ہے۔ آہ ایہنوں دکھا دیو، کیمرے نوں دکھا دیو رانا دوانا یار، اسیں کیہڑا کھوہن لگے آں۔ دکھایو جی۔ رانا تاں جپھا پا کے مار کے بہہ گیا اوہنوں دوانا۔ ایہنے تلک جانا بعد وچ، فیر توں رولا پاندے رہنا۔ میں نیند چ آں وی ایہہ تلک جو۔ اچھا، اک گل دسو۔ ہاں جی، پچھو۔ کجھ بندے نا دکاندار دوانا کھڑکا کے وی جیہڑا ہاں، آہو۔ اوہ میں دسدا۔ اوہ جیہڑے بوہڑاں دے ہیٹھاں بہندے، کھڑکا کے دیندے آ۔ ہاں۔ اوہ جی، آہ دیکھ، کھڑکا۔ جیہڑا پانی نہیں جیویں کسے بھانڈے چ ہلدا، اوہدی اک آواز بندی، دیکھیں۔ آہ جے۔ ٹھوس آواز آندی آ پکے دی۔ نہ، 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 نہ۔ پکا جیہڑا ہوندا نا اندروں اس طرح مٹھا ہو کے چبوڑ، جیویں برفی آ، دیکھ جیویں برفی ہوئی پئی آ نا، ایداں ہو جاندا۔ تے ایہہ ہور طرح بولدا۔ جیہڑا کچا دوانا نا، اوہ ہور، اوہدی آواز نہیں بندی ایہدی تاں۔ اوہی تے گل آ۔ ہاں۔ وی جدوں نا دکاندار تہانوں دوانا کھڑکا کے دیندا نا، ہاں۔ اوہ تہانوں بدھو بناؤندا۔ اوہ پہلاں نا اک دوانا کھڑکاؤ گا، اوہ رکھ دؤ گا۔ فیر اوہ اک کھڑکاؤ گا، فیر اوہ رکھ دؤ گا، تیجا کھڑکاؤ گا، آہ پکا۔ بندے نے کہنا وی آہ جیہڑا نا، ایہدے چ کڑکا زیادہ آ۔ آہ تاں میں مندا۔ کیمرہ مین صاحب کہہ رہے جی، خالد صاحب باؤ خالد دی گل کردا، کہندا وی اوہ اک دو کھڑکا کے رکھ دیندے آ، تیجا کھڑکا کے دے دیندے آ، بندہ کہندا وی ٹھیک آ۔ اچھا نا، تسیں اس گل تے نا، ہے نہیں سی، وی میں کہہ رہیا سی کہ دوانا نا ایہہ زیادہ پکیا۔ ایہہ زیادہ پکے دا ہی بنو گا نا شربت۔ دیکھ یار، برفی بن گئی اندروں۔ سبحان اللہ، واہ واہ، برفی بن گئی۔ ایہہ دس دیواں کھا کے نا؟ آ دس۔ سبحان اللہ۔ آہ یقین رب تے کریں، جیویں گڑ دی روڑی نہیں مونہہ چ پا لئی، ایداں۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ خوشبو آ رہی اے۔ واہ۔ لیا کتھوں؟ ایتھے دا تے معلوم۔ ایہہ ساڈے جی ہے تاں رحمے شاہ وی دواݨیاں دے وچ پہلے نمبر تے آ، پر ساڈے لگ گیا ماموں کانجن۔ پرانا شہر آ، قدیمی شہر آ۔ اوہ جی دواݨیاں دے وچ اس ٹائم پورے پاکستان دے وچ ساریاں توں اگے جا رہیا۔ اوہدا ناں اس علاقے دا۔ ساڈا ہی شہر آ اوہ، ماموں کانجن ساڈا ہی شہر آ۔ بڑے چنگے لوک رہندے اوتھے۔ ایہہ چھلکاں سمیت مدھانی پھردے؟ نہیں، چھلکاں سمیت کی، پہلاں اک واری کٹ لئیے چھوٹے چھوٹے، فیر کر لو، کر لو، جو کرنا۔ حساب سر کرنا وا۔ پودینہ وی آیا پیا جی، کیا بات۔ پودینہ چٹنی رگڑنی۔ پتہ نہیں آ، میں تاں پیا دیکھیا۔ پانا ایہدے چ۔ ہاں، پودینہ ہی پایا جاندا۔ آئے ہائے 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 ہائے۔ آہ سنگھ کے دیکھو جی، آ رہی خوشبو؟ ہائے ہائے ہائے۔ ایہہ کم توں بچدا اے جیہڑا نا، پت مار ہمت آ کے بہہ گیا۔ چلو اٹھو تسیں، بیٹھے آ۔ تاں ہی شربت پیواں گے، تریہہ تاں لگے، کہی تے چلاؤ۔ آہو۔ ایہنوں ڈکرا دے یار کسے طرح، کوئی واقفیت دے سر تے دے ایہنوں ڈکرا۔ ہے تاں رانا چھری لئی بیٹھیا۔ سبحان اللہ، برفی او بنی پئی آ۔ اک چک کے دیکھو جی تسیں۔ برف بنی پئی، میں تاں اگے دیکھی کھڑا وی دوانا ایتھے تاں ہے نہیں، میں کہیا نہیں۔ ہیں؟ ایتھے تاں میں کہیا۔ ہاں۔ ہیں؟ برفی تے قطعی فرق کوئی نہیں۔ ہیں؟ قطرہ ہی فرق کوئی نہیں ہیگا۔ ہاں۔ اسیں بیٹھے آں کانی جی چھاں چ، مگروں ساڈے دھپ آ، اگے ٹھنڈا دوانا، اتوں ٹھنڈا دوانا کھا رہے آں، مگروں دھپ پے رہی اے، بھاویں ٹھنڈے تتے ہی ہو جائیے۔ سرسام ہو جائے گا۔ اوہ کی ہوندا؟ تتا ٹھنڈا کہندا۔ ہاں، سوکڑے نوں سددے؟ نہیں۔ ٹک ٹک ہو جاندا۔ نہیں، نہیں۔ دماغوں چل جاندے۔ چکور نہیں دکھے ہیگے۔ چکور کھڈا بنا تا کچا، کچا کھڈا بنا تا، اوہدے چھڈے۔ آہ بڑے۔ تے ایہہ جی ہن دس دیو اوہناں نوں، فیر کوئی بٹن دبیے، فیر جدوں کوئی اگلا کم، کوئی دسو۔ ایہہ ایہنوں کٹ لینا دوانے نوں۔ اوہ تاں کٹ لیا۔ ہیں؟ نہیں، ہلے تاں ایہدا چھلکا الگ کرنا نا۔ اچھا۔ چھلکا الگ کراں گے، اس توں بعد فیر ایہدے چ ایہنوں پاواں گے جوسر چ، اوہدے چ کچھ پودینہ پاواں گے، چینی پاواں گے ہلکی جیہی، تے اوہ چھان کے اس نوں، تاکہ بیج، ایہہ دو طریقے ہوندے، کچھ بیج کلے کلے کڈھ لیندے آ، لیکن اوہ بڑی فٹیگ جیہی آ۔ ایہی آ وی جوسر چ کر لاں گے، بیج اپر رہ جان گے، تے بعد چ اپر نمبو نچوڑاں گے تے برف پاواں گے۔ تے چلو فیر کرو۔ میں جی آہ ٹوکری، نہیں، توت نوں روز پائی دا، شام نوں پائی دا، دھپ چ نہیں پانا۔ نہیں، نہیں، پورا پیا۔ آہ ٹوکری آ جی توت دی، ایہدے وچ ایداں تھیلا نا رکھ کے تھیلا سی لینا دھاگے نال۔ فیر جداں مرضی ایہدے نال ٹوکری نال چاہے آہ گوہا کوڑا کری جاؤ، چاہے پٹھے توڑی پاؤ نا، تے سر چ نہیں پیندی۔ چل دب لا بٹن۔ ایہہ جی ہن کٹ دیا وا ایہنوں، ہن ایہنوں گرائنڈ کردے آں۔ لائٹ تاں آئی نہیں۔ لائٹ تاں کوئی نہیں۔ ہے لائٹ۔ بولو جان نہ پچھے ہو۔ فیر سوئچ نہیں لگیا صحیح طرح۔ چلیا تاں ہے ہی نہیں۔ اوتھے کوئی نا، ہاں، کوئی مسئلہ سی، مسئلہ سی ایتھے۔ ایتھے رکھ یار، اوہدے نال اوہ برتن، اوہ وی رکھ دوسرا لیا کے کولا، جیہدے چ الدنا وا۔ ایدھر نوں رکھ۔ پتیلا تے، ہاں، پرات۔ پتیلا لے۔ بلال، جا پتیلا چک کے لیا۔ نہیں، نہیں، چلن دے۔ چلن دے، چلن دے، چلن دے، بریک ہون دے۔ ہاں۔ ایہہ جی جوس تیار ہو رہیا تربوز دا۔ ہاں۔ ایہہ دیکھ نا، ایہدے چ تربوز پانا وا تے ایہہ پودینہ زیادہ نہیں پانا ہے، اٹھ ست بس جیہڑا نا اک جگ چ۔ بس، بس کرو۔ ہاں، تے ہلکی جیہی چینی جیہڑی ہے نا۔ ہاں، ہاں۔ ایہہ نا مٹھا تاں ہوندا، چینی دا ایہدے چ کی ہے؟ بس ایہہ، بس کئی بندے کچھ زیادہ مٹھا پسند کردے۔ نہیں، نہیں، ہاں، اوہ ایہدے چ نمک تے کالا نمک بعد چ ملانے آں۔ ایہہ لو۔ واہ جی واہ، آہ نکلی جا رہیا ہے۔ آہ چھانی، آہ لے لا چھانی فیر۔ بس ٹھیک ہو گیا یار۔ بس ٹھیک آ۔ ایہہ ہیگا پورا دیسی ماحول بنیا کھڑا، یقین کرو۔ واہ واہ۔ منی توں لیا برف۔ ہاں، ہاں۔ برف، برف، برف لے، بس چھڈ دے ایہنوں۔ اوئے ہوئے۔ کھالیاں وی چار بنا آیا جی میں اپنے حصے دیاں۔ تے پروہنے آ گئے سی بہاولپور توں، ریاڑ جٹ آ اوہ۔ اوہ ریاڑاں دا کوئی میلہ لگ رہیا اگے حافظ آباد ول، اوتھے چلے سی۔ تے اوہ بزرگاں نال ملے، بڑا چنگا لگا، گلاں باتاں کیتیاں، چاہ پانی پیایا۔ تے اوہ فیر ہن چلے گئے تے میں آ گیا۔ تے ایہہ جی ہن آہ دلیا جیہا بنا کے بیٹھے آں، دیکھو جی، خربوزے دا، دوانے دا دلیا۔ ہاں جی۔ ایہہ بلے مشیناں چل گئیاں، مشیناں چل، تہاڈی اکھاں دے سامنے مشین چل رہی ہے جی۔ داتا سوڈا واٹر لاہور۔ چل۔ ہاں جی، لاہور دا وڈا ڈپو، لاہور دا مشین ڈپو جی ایتھے چل۔ ہاں، ایہہ جی، ایہہ مشین، ایہہ ساڈی آہ مشین جی ہر میلے تے جاندی تے اپنے ناں دے جھنڈے گڈ کے آندی۔ 2 روپے the glass میرے دوستو، 2 روپے the glass. لائناں بنائی، اودھر وی دیو جی، اوہ اس ویر نوں وی دیو۔ پیسے پہلاں جمع کراؤ، لائناں بنا کے۔ داتا سوڈا واٹر لاہور۔ آہ ڈپو ہے جی۔ لو جی، دیکھن چ خوشبوواں تاں چنگیاں پودینے دیاں آ رہیاں، اگے رب بہتر۔ اچھا، ایہہ نال پُنਦੇ وی آ؟ ہاں جی۔ ایہہ جی جیہڑا تندوری اسیں لائی ہے، ایہدے چ ساڈے کولوں اک دو غلطی ہو گئی ہے، اسیں مندے آں وی اک تاں آہ پاسا ایہدے نیڑے لا بیٹھے آں، کسے ٹائم بھبکا وی پے سکدا اگ دا، تے کسے ٹائم ایہہ فیر آہ جیہڑا بنایا نا، ایہدے چ ایہنے بہتی چوڑ کرتی، ایدھروں وی چوڑ بہتی، ایدھروں وی۔ ہن جے روٹی لانی آ، یا تاں بوتھا سڑوگا وچ مونہہ دے ایہدے چ آؤ، روٹی صحیح نہیں، ایہہ تھوڑا ہونا چاہیدا سی، یا اک پاسے نوں ہونا چاہیدا سی، باقی پاسے ودھنے چاہیدے سی بہن نوں، اُتے پلیتھن لان نوں۔ پر چلو ہن بن گیا، ہن دیکھی جاؤگی جدوں پکاواں گے۔ اچھا جی، اوہ مشین دکھا، سوڈا واٹر۔ ایہدے چ سوڈا تاں نہیں پینا؟ نہیں۔ سوڈا نہیں پانا۔ ایہہ جی دیسی، ہر شے دیسی آ۔ لے، ایہدے چ ہن کیہڑا زور لگیا؟ جھٹ مکھیاں نال جنگ کیتی آ رانا صاحب نے تے ساڈا شربت بن گیا۔ بس اینی کو لڑائی آ، مکھیاں نال لڑائی کر، برفاں آ گئیاں۔ بلے، اج تاں وڈا ہی کم ہے جی۔ اچھا، برفاں جی میرے کول پوان گے جی اوہ۔ یار، جوس اینا ہے نہیں جنے کولے برف لے آیا۔ نہیں، ٹھیک ہے۔ نہیں، چنگا، ٹھر جو، ٹھر جو۔ ہلا نہ پائیے۔ ہن نہیں، نہیں، برف ہے جیہڑی توڑ کے نا۔ میں کہیا جی اوہ پا دئیے برف؟ ہیں؟ برف۔ برف پا دو۔ اچھا۔ بسم اللہ جی۔ پا دو، تھوڑا کم پایا کرو، فیر گھومی نہیں رہی ہے۔ ہیں، پودینے دیاں لپٹاں آ رہیاں۔ لپٹاں آ رہیاں۔ اک سیکنڈ۔ ٹھنڈا۔ نہیں، نہیں، ایہہ تر توڑ کے پانا سی۔ ہاں۔ اوہ کر دنے آں یار، توں تاں فیر جمع ہی گل پائی۔ نہیں، توڑ۔ ہاں جی، رانا صاحب، تسیں دسو کی کراں؟ برف توڑ کے پاؤ۔ لیا چھری دو، میں وچے توڑ دینا جے توڑنی ہوئی آ۔ اچھا، اک منٹ، آہ پا لے کالا نمک یار، فیر بعد وچ نا۔ ہاں، کالا لون پاؤ۔ کیونکہ اوہ ہو گیا ہن ٹھنڈا۔ جیہڑا کم اصل اسیں کرنا سی نا کھالیاں والا، اوہ وچے رہ گیا، دن چھپ گیا۔ دن دکھا اودھر، ایدھر جی دکھاؤ۔ اوہ دیکھ رہیا وچ؟ میں ایتھے کرنا، ہن دکھا۔ ایہہ جی سورج ایس ٹائم ایتھے چھپ گیا تے گانہہ امریکہ چڑھن لگیا۔ ساریاں۔ ایتھے چھپ گیا، ایہہ پکی گل دس رہیا میں تینوں۔ ہاں، گل ہوئی بندے دی۔ ایتھے چھپ گیا، اوتھے چڑھنا۔ ایتھے جمعہ پڑھ کے اسیں اپنا کم کار وی کر لیا۔ کی حال آ؟ ایتھے آ جا، وچ آ جا۔ اودھر دے دے، اودھر۔ جمعہ پڑھ کے اسیں ایدھر میرے ول کر لا یار۔ اوہ توں دکھائی اوہناں نوں جانا، گل میں کر رہیا۔ اسیں جمعہ شمعہ پڑھ کے نا تے اپنا کم کار وی کر لیا تے اودھر ہن بندے جمعہ پڑھن گے۔ ایہہ جمعے دا سورج آ جیہڑا لالو لال جا رہیا۔ تے ایہہ جی اسیں دعا کردے آں وی ایتھے جیویں خیری سلامتی ایتھے چھپیا نا، گانہہ وی خیری سلامتی چڑھے ایداں ای۔ ہیں جی؟ ہاں، ایداں ای گانہہ خیری سلامتی چڑھے۔ جیہڑا دن چڑھیا نا، اوہنے چھپنا تاں ہے ای آ۔ ہاں جی، تے جیہڑی رات آ، اوہ جڈی وی لمی ہووے، جڈی وی کالی ہووے، اخیر سویر ہوندی۔ دکھا دوانے دا۔ ایہہ کی ایہہ وچ چنک جیہے آن گے نا ٹکڑے یار، بالکل اوس طرح تاں نہیں۔ نہیں، نہیں، رانی جوس دے وچ اوہ پیچ دے چھوٹے چھوٹے۔ ہاں۔ تے آڑو دے آندے چھوٹے چھوٹے۔ اچھا، آہ وی کر لا، جیہڑا نہیں، ایہنوں چھان لو ویسے ای جیہڑا۔ لیا ایدھر لیا، جگ چ لیا۔ ایداں ای پا دو جی۔ ٹھیک آ، گیڑا دوا دو۔ ایہدے چ تندور دا کی کمال آ جی، ایہہ جیہڑا تسیں ایہہ ساری تندوری ملی ہوئی اے؟ ایہناں آ لے، آ لے، آ لے۔ ایہہ کھا لو۔ کیوں جی؟ آہ پا لئیے پودینہ تھوڑا جیہا۔ میں کہیا جی تندوری پیا ہویا پودینہ میرے کول۔ بس ٹھیک اے۔ ایہنوں پکانا وی اے؟ بس ٹھیک اے۔ لو بالاں اگ؟ نہیں، نہیں۔ اگ کاہنوں بالنی بس۔ اوہ دیکھیں یار، اوہ کی، بند کر دے، کی کردا؟ مشین یار، کسے ٹائم اوہ وچ اوہدے چ دوآ پی لئی دا ددھ پا کے، اوہ سیب پا کے وچ کیلا، تے اوہ توں وی جاواں گے۔ سیب کیلا پا کے بنائی دا۔ نیانے پی سیب کیلا پا، اوہ ددھ نہیں نا پیندے، فیر سیب دی مشک آندی، فیر پی لیندے۔ میں وی پی لیندا۔ پاتا۔ ہاں، پاتا۔ ایدھر آ جاؤ۔ کالا سارا۔ پاتا، چٹا وی پاتا۔ سانوں چاننا چاہیدا ہووے، سانوں چاننا مل جے۔ نہیں، چنگا چاننا ہووے، ایتھے لائٹ لگی ہووے، ایتھے دیہہ چاڑھ دے۔ ہاں جی، ایہہ بن گیا جی؟ ہاں، بن گیا، بس ہن آ گئے، کوپ نال پانے آں۔ پاؤ گلاساں چ۔ رانا صاحب، کنا کو کم آ؟ ہیں؟ کنا کو؟ چل فیر لانے آں آپاں، فلم چل رہی۔ چلو، اک واری کرو فلم۔ ہاں جی، کر لو۔ نہیں، ایہہ پنیا تاں ہے دھیان۔ ناجائز فائدہ نہ لے گل دا۔ نہیں، ناجائز فائدہ نہیں۔ ہاں، تے ایہہ بعد جیہڑا دوانا پایا وا، اوہدے بیج آ۔ میں سامنے اکھاں دے دیکھ رہی اے۔ سامنے آ، ایہہ کٹ مینوں کتے وی۔ ٹھنڈا؟ ایہہ دواں تاں ایہنوں۔ ہاں۔ پہلے۔ بسم اللہ۔ پہلے آہ دکھایو جی۔ واہ بھئی، واہ بھئی واہ۔ ایہدا بٹن دبیو اک واری، ایہدا بٹن دبیو۔ کیہڑا بٹن اے؟ ایتھوں انگلی لا۔ چلو، آہ پی کے دسو وی کی نظارہ ایہدے چ۔ آ جا، آ جا۔ بوٹے آ جا۔ آہ گپی لگیا، گپی گریوال لگیا وچ فلم دے۔ ماشاءاللہ۔ ہیں؟ آہ کم ٹھیک اے یار، ہاسے نال دس۔ یار، وسیم۔ ہاں، سودا ٹھیک آ۔ نہیں، نہیں، بہت ٹھنڈا۔ آ جا چھوٹے، آ جا۔ آ جا، آ جا۔ آ جا، آ جا چھوٹے، آ جا، آ جا۔ آ جا وی۔ آ جاؤ۔ ہیں؟ پرانا پلیئر تاں ہے۔ ہاں، اوہ کیمرے والے نوں وی دیو، وچارے نوں، مونہہ ول دیکھ رہیا۔ آئے ہائے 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 ہائے۔ ٹھنڈا گھٹ آ ہجے۔ ہاں، ٹھریا نہیں پورا۔ نہیں۔ کاہلی کر گیا۔ نہیں، نہیں، بہت یار، آہ دیکھ تاں۔ ٹھریا کیہڑا، بہت ٹھنڈا تاں جیہڑا وا۔ یار، پودینے نے کمال کر تی، باقی چھڈو تسی۔ لو۔ ٹھنڈا گھٹ آ یار۔ یار، اک ہن ہو جانا نا بہت۔ اچھا، مینوں ایہہ سمجھ نہیں آئی وی آہ وچ بوٹیاں جیہیاں جیہڑیاں کھا رہیا، آہ خربوزہ وچ ضرور پاؤنا سی دوانا؟ ایہہ تاں ایہی تاں ایہدا رنگ اصل۔ پین نہیں دے رہیا۔ زیادہ پا۔ نال نال۔ ایہہ اصل وچ تھوڑا جیہا بریک نہیں۔ نال نال تسی اوہ رانی کمپنی دا جوس بڑا مشہور آ۔ اوہ دیکھیا نہیں یار، مالٹے دے چھوٹے چھوٹے ذرے آندے آ۔ آہ پی لو گلاس، گلاس، بابے لشکر نوں وی سد۔ گل سن لو میری۔ مصطفیٰ، مصطفیٰ آ جا۔ او بھائی، پہلی کامیاب شے رانے نے بنائی۔ دے گلاس یار، پیا جلدی کر۔ ہلے ایہدے چ اک شے تاں رہ گئی۔ بلال نوں دیو۔ نمبو۔ ہاں، لیمبو۔ اوئے، جے ہور نظارہ لینا، نمبو نچوڑ دے۔ ایتھے پئے آ۔ میں گل کردا۔ تایا، کنڈ تاں نہیں ہو رہی تینوں؟ نہیں ہو رہے۔ دیو۔ نیمبو کون لیایا سی؟ بہت سوادی کم آ۔ بس وچ نا جیہڑا ایہنے ڈکرے پائے نا، اوہ پی نہیں ہوندا۔ ڈکرا کوئی اک وچ گلاس چ پا دے نا۔ جوس بہرحال بہت زبردست۔ ہاں، کالا لون وچ بہت پایا ہے، بڑا نظارہ ہے۔ بابا لشکر نوں سدو۔ بابا، آ رو پی لا۔ بڑا نظارہ ہے، بڑا چنگا لگیا جی۔ بڑی مہربانی جی۔ اسیں جیہڑا آہ کم شروع کیتا نا جی سبزی والا، دعا کریو جی، تے ایہہ دیکھا دیکھی سارے کرو، ایہہ کم چنگا۔ ریس ہوندی چنگیائی دی، بریائی دی کیہڑی ریس آ؟ ایہہ جتھے جتھے گھراں دے وچ کوئی بیٹھا نا، اپنے اپنے لاؤ ایہہ۔ تے اسیں فیر اوہ تحفے تہانوں لا کے دکھاواں گے۔ سویرے لاواں گے، ٹیوب ویل چلوگا دھپ دے اتے، تے فیر دھپ دے وچ اسیں لا کے دکھاواں گے۔ ایس ٹائم کوئل بول رہی اے، اوہ دکھائیں کوئل بیٹھی اوتھے۔ سلام علیکم کر دینا۔ ایہہ لاگے کر دے ایہنوں، کر دے لاگے، کتے تاں بول رہی آ۔ ہاں، اوہ نمب دکھا دے، آپے لبھ لین گے نمب چ۔ ہاں، کراں سلام علیکم۔ آہ سکے ٹاہنے تے بیٹھی آ۔ آ جاؤ، آپ کو ڈال کے دوں۔ آ جاؤ۔ ہاں، تو لبھ گئی؟ واہ، واہ، واہ۔ لؤ جی، شام the time ہووے، کوئل دی آواز ہووے، ہائے ہائے، تے دوانے دا جوس ہووے، ہائے ہائے، دوانے دا رو کڈھیا ہووے تے گلاں ہی باتاں ہی ہور۔ ہاں جی۔ ہیں؟ ہاں، نہیں، نہیں، پہلا نمبر لے کے آنا۔ بڑی مہربانی جی، جیوندے وسدے رہو۔